ناظرین، بنگلہ دیش دے ہتھوں شرمناک شکست توں بعد پاکستان دی ٹیم اج پاکستان واپس پہنچ جائے گی۔ تے تہانوں اسیں میچ بارے دسیے تے تہانوں یاد ہوئے گا، 2024 وچ وی سانوں وائٹ واش دا سامنا کرنا پیا تے ہن 2026 وچ وی بنگلہ دیش نے سانوں ہر شعبے وچ آؤٹ کلاس کرتا۔ شان مسعود دی گل کردے آں جی، پاکستان کرکٹ ٹیم دے تاریخ دے اوہ نکمے ترین کیپٹن ثابت ہوئے نیں۔ 16 ٹیسٹ میچ اسیں کھیڈے نیں، 12 وچوں شکست دا سامنا کرنا پیا تے صرف چار میچ اسیں جتے آں۔ بڑی کنسرننگ پرفارمنس اے، سوالیہ نشان اے۔ ایس دے علاوہ پاکستان ٹیسٹ رینکنگ وچ وی اٹھویں نمبر تے آ چکا اے تے پہلی واری آفیشلی اسیں ورلڈ ٹیسٹ چیمپئن شپ دے توں باہر ہو چکے آں۔ کون ذمہ دار اے ایہدا، ایہہ اسیں جانچاں گے۔ ساڈے نال سٹوڈیو وچ موجود نیں میاں اصغر سلیمی صاحب۔ میاں صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ پہلے تاں اسیں گل کردے آں، ساڈے کول کوئی ایویں دا بولر ای نہیں رہ گیا جیہڑا 135 اتے بول کر سکے۔ ماضی وچ اسیں وسیم، وقار یونس سب نوں بول کردے ویکھے سی۔ کی وجہ سمجھدے او؟ اسیں جے علی رضا دا ذکر کریے، اوہ وچارا پرفارم کر کر کے تھک گیا، اوہنوں موقع نہیں دتا۔ عاکف جاوید دی مثال موجود اے، یا اسیں شاہ نواز دھانی دی گل کریے۔ اچھا، اپنا مفاز صاحب، سب توں پہلے تے میں ایہہ دسنا چاہواں گا کہ پاکستان جیہڑا ہیگا نا، فاسٹ بولنگ دا سمجھ لو بانی ہیگا۔ جنیاں جنیاں بولنگ دے وچ جدت لے کے آیا سی، اوہ پاکستان لے کے آیا۔ ان سوئنگ ہو گئی، یارکر ہو گئی، آؤٹ سوئنگ ہو گئی، جنیاں وی جیہڑیاں بالاں ہیگیاں سی، ٹھیک اے، ایون کہ انڈیا سمیت پوری دنیا ساڈے کول سکھدی سی۔ باقاعدہ ساڈے جیہڑے لیجنڈ فاسٹ بولر سی، اوہناں نوں بلایا جاندا سی اور اوہناں کول سکھیا جاندا ہیگا سی۔ اور بالکل تہاڈی گل ہیگی اے کہ بڑی 100% درست گل ہیگی اے کہ ہن ساڈے کول بولر ای نہیں رہ گئے۔ اوہ دھرتی جیہڑی ہمیشہ فاسٹ بولر واسطے بڑی زرخیز رہی ہیگی اے۔ ایس وقت اوتھے ساڈے کول ایسے بولر ہیگے نیں جنہاں دی سپیڈ 130 توں زیادہ جاندی نہیں ہیگی۔ ایہہ بڑی سوچن والی گل ہیگی اے۔ محمد عباس نوں وی اسیں بڑے شوق دے نال تے جوش دے نال لے کے آئے سی، لیکن اوہناں دی وی 127 دے اتے کوئی بال ای نہیں ڈگی ہیگی۔ تے میرا خیال اے کہ ہن بالکل سوچ لینا چاہیدا۔ ہنے میرے دوست مینوں دس رہے ہیگے سی کہ ایہہ نہیں ہیگا کہ ساڈے کول فاسٹ بولر نہیں ہیگے، ساڈے کول ہالی وی فاسٹ بولر ہیگے نیں، لیکن سانوں تھوڑی جیہی ہمت کرنی پئے گی، جرأت کرنی پئے گی۔ اوہناں نوں تھوڑا جیہا موقع وی دینا چاہیدا اے کہ اگر تہاڈی جیہڑیاں ہیگیاں نیں نا پرانیاں بیٹریاں بالکل مک گئیاں نیں یا مکدیاں جا رہیاں ہیگیاں نیں، تے نویاں بیٹریاں لے آؤ۔ ہن تے بڑیاں بڑیاں جدید بیٹریاں آ رہیاں نیں۔ تے نویں بیٹری ساڈے کول حنین شاہ دی شکل دے وچ موجود ہیگی اے، ساڈے کول علی رضا دی شکل دے وچ موجود اے۔ علی رضا تے تہانوں پتہ اے کہ اوہنے اک اوور they وچ چار وکٹاں لے لئیاں پی ایس ایل دے وچ، ہیٹرک وی کیتی، چار وکٹاں وی لئیاں اور اوہناں دی بال جیہڑی ہیگی نا 150 تے جا رہی ہیگی اے۔ میں سمجھنا وا ہالی اوہ بہت ینگ منڈا ہیگا اے۔ اگر اوہدی درست سمت دے وچ رہنمائی کیتی جاوے تاں میرا خیال اے کہ ایہہ شعیب اختر دی سپیڈ دے قریب قریب وی پہنچ سکدا ہیگا۔ لیکن تسیں ایہناں تے اعتبار تے کرو نا، ایہناں دا جیہڑا اعتماد ہیگا اوہنوں شیک نہ کرو۔ کم از کم ایہناں تے اعتماد کرو۔ تہانوں نظر آ رہیا ہیگا کہ تہاڈے جیہڑے سینئر بولر نیں نہیں چل رہے، تے تسیں ایہناں نوں پالوو۔ ایس توں پہلے تسیں ایہہ ٹیسٹ میچ دے وچ دو نویں پلیئر اذان اور عبداللہ فضل نوں ٹرائی آؤٹ کیتا سی۔ اوہناں نے پہلے ٹیسٹ دے وچ تے بہت شاندار کارکردگی دا مظاہرہ کیتا ہیگا سی، لیکن مینوں نہیں پتہ ہیگا کہ پی سی بی the جیہڑا تھنک ٹینک ہیگا اے یا جیہڑی ٹیم مینجمنٹ ہیگی اے، اوہناں نے اوہناں دے کن دے وچ کی پھوک مار دتی ہیگی اے کہ اوہ جیہڑے ہیگے نیں چنگا بھلا اچھی کارکردگی دکھاندے دکھاندے اوہ وی اپنے سینئر دی طرح جیہڑے ہیگے نیں نا، جس طرح اوہ سینئر توں چل میں آیا، تے اوہ وی اوسے طریقے نال۔ میرا خیال اے کہ کم از کم جیہڑے نویں منڈے نیں، ینگ منڈے نیں، ایہناں نوں باقاعدہ طور تے اپنا انکریج کرنا چاہیدا، ہمت دینی چاہیدی۔ اور اگر ایہناں دی بولنگ ایکشن دے وچ تھوڑا بہت مسئلے مسائل وی ہیگے نیں، خصوصی طور تے کوئی کیمپ لا کے جیہڑا ہیگا نا ایہناں دے اوہ درست کرنے چاہیدے نیں۔ اوہدے واسطے میں ایہہ اک دو پروگرام پہلے وی مفاز صاحب اک تجویز دتی سی کہ وسیم اکرم نوں تسیں بلاؤ۔ وسیم اکرم نوں بلا لو، وقار یونس نوں بلا لو، شعیب اختر نوں بلا لو۔ حالانکہ ایہہ وی جاب لیس بیٹھے نیں، ویہلے بیٹھے نیں، ایہناں نوں اک دفعہ بلاؤ تاں سہی، ایہہ دوڑ کے آن گے۔ لیکن ایہناں نوں کہو جی کہ کم از کم جس طرح تسیں اک وڈے پلیئر سی، گریٹ بولر ہیگے سی، تسیں وی ایسے ای طرح ایہہ جیہڑے نویں منڈے نیں ایہناں نوں سکھاؤ اپنے جیہڑے ہیگے نیں۔ اگر وسیم اکرم بڑے شوق دے نال تے جوش دے نال اپنا انڈیا دے وچ جا کے تے انڈین جیہڑے پیسر ہیگے نیں اوہناں نوں سکھاندے رہے ہیگے نیں، تے میرا خیال اے کہ اپنے منڈیاں نوں سکھان دے وچ کی مسئلہ ہیگا؟ بالکل۔ صرف وسیم اکرم صرف اور صرف سیلف رسپیکٹ چاہندے ہیگے نیں، اوہناں نوں دتی جاوے۔ پیسے دی اوہناں نوں ویسے ای کمی نہیں ہیگی۔ پیسہ اوہناں نے اینا کما لیا، اینا کما لیا کہ پوری دنیا دے وچ جتھے چاہن انجوائے کر سکدے نیں اور کر رہے ہیگے نیں۔ جی۔ ٹھیک اے، تسیں ایہہ جیہڑے ہیگے نیں پی ایس ایل دے وچ جیہڑی آکشناں ہوندیاں نیں، اوہدے وچ تے تسیں بطور اوہناں نوں اینکر لے لیندے جے، لیکن جیہڑی اصل جاب ہیگی اے نا، اوہ وی لوو نا، میرا خیال اے۔ بالکل میاں صاحب، میں تہاڈے ول آنا آں۔ عامر نذیر صاحب، سابق ٹیسٹ کرکٹر، ساڈے نال جڑے نیں۔ عامر صاحب، ودھ ودھ جی آیاں نوں۔ پہلاں تاں ایہہ دسو، کی حال اے تہاڈا؟ میں چنگا جی، تسیں سناؤ جی، ٹھیک او؟ چوپال زندہ باد اے جی۔ سر بالکل زبردست، تے اسیں بڑے مایوس آں جیہڑی پرفارمنس رہی اے پاکستان دی بنگلہ دیش دے خلاف۔ اسیں اوہی گل کردے پئے سی، ساڈی تے زمین بڑی زرخیز سیگی، ساڈے کول بڑے فاسٹ بولر سیگے۔ مینوں اج وی بچپن وچ یاد اے جدوں تسیں برائن لارا نوں آؤٹ کیتا، بڑا زبردست مومنٹ سیگا۔ وسیم، وقار، عاقب، جاوید دی گل کریے، لیکن اج ساڈے کول 135 اتے بال کرن والا بولر ای موجود نہیں اے۔ جیہڑے وچارے پرفارم کردے پئے نیں، علی رضا دا اسیں ذکر کریے، عاکف جاوید دا، حنین شاہ دا، اوہ باہر بیٹھے نیں۔ سانوں صرف ہن دو ای بولر نظر آندے نیں، اک حارث رؤف تے اک شاہین آفریدی۔ کی کہو گے؟ یار، پہلے تے مایوس تسیں مینوں دسو، پہلی دفعہ ہوئے او؟ ہن عادت ہو گئی اے سر، بالکل۔ عادت ہو گئی اے تے اینی پریشانی نہیں ہیگی، کیونکہ 4-0 جدوں ہوندا نا، سمجھو کہ بنگلہ دیش نے چند 4-0 چوکا ماریا اے۔ نہ کسے نوں پریشانی اے، نہ کسے نوں کوئی ٹینشن اے، ٹھیک اے نا؟ یعنی کہ جو کرکٹ دا حال ہو رہیا تہاڈے سامنے اے، جس طرح تسیں کہہ رہے او فاسٹ بولر دی زرخیز مٹی سی، اوہ مٹی کتھے چلے گئی اے؟ گل ایہہ اے کہ مٹی ایتھے ای اے، مگر جیہڑا مٹی دے وچ ہتھ پانا یا سونا بنانا نا، اوہ لوک نہیں گئے۔ جتھے دیکھو، ایہہ سانوں کنا دکھ ہویا کہ ایہہ اسیں بنگلہ دیش، سری لنکا نوں کرکٹ سکھان والے سی۔ بالکل۔ ہن اوہناں نے جس طرح اوہناں نے تیاری کیتی سی پاکستان دی ٹیم دے واسطے، ایہدی اسیں فاسٹ بولر کنے کھلانے، سپنر کنے کھلانے، بیٹسمین کنے، مینوں دسو اذان اویس توں علاوہ کنے 100 کیتا اے؟ اوہ تے چار 100 کرتے نیں، شانتو آ کے 100 کر گیا، مشفیق الرحمن کر گیا، لٹن داس کر گیا۔ جدوں موقعے سن ساڈے، جدوں موقعے سن 50-50 کر گئے، اگلے ٹیسٹ میچ پکے کر گئے نیں کہ جی اسیں 50 کیا تھا آپ نے، ہمیں کیوں باہر نکالا؟ ایسا نہیں ہوندا۔ مغیث بھائی، ذرا سمجھو، ایہہ کرکٹ دے نا نقصان پہنچان والے تسیں اسیں لوک نہیں گے، جیہڑے ہیگے نیں اوہناں نوں پتہ اے۔ بالکل۔ مگر اوہ سمجھدے پئے نیں اسیں بالکل صحیح کر رہے آں، کیونکہ کجھ وی صحیح نہیں ہو رہیا۔ دیکھو، اک وقت آئے گا، جس طرح ہاکی دا برا حال ہویا نا، ایسا تہاڈی کرکٹ دا وی ہون والا اے۔ ہن دیکھو آسٹریلیا ہن میچ ہار گیا نا دو، جی۔ کوئی ٹینشن نہیں سی سانوں لوکاں نوں۔ ہن نا جی آسٹریلیا، جی آسٹریلیا، او خدا دے او بندیو، WTC دے فائنل وچ جانا تے تہانوں اپنی کرکٹ نوں بہتر کرنا پئے گا۔ تہانوں فاسٹ بولر پکے 150 دے لبھنے پین گے۔ تہانوں ساجد نعمان دا حصہ چھڈ کے تہانوں نویں منڈیاں نوں اگے عامر صاحب، کیویں لبھیے اسیں بولر؟ کھلاڑیاں the interest وی نظر نہیں آندا نا ٹیسٹ کرکٹ وچ۔ ایہہ شارٹ فارمیٹ کھیڈدے نیں، سپانسرشپ زیادہ لگدی اے، اوور we گھٹ ہوندے نیں۔ قصور کیہدا اے؟ ایہہ سلیکٹراں دا قصور اے۔ جی۔ جنہاں نے اوہناں نوں کھلی چھٹی دتی اے، PSL کھیڈو، اوہ کھیڈنا کہ او بھئی ضرور کھیڈو، مگر جدوں تہاڈی نیشنل ڈیوٹی آندی اے نا، اودوں تہانوں پورا دیکھنا پیندا۔ میں PSL the performance نوں نہیں میں مندا۔ جی۔ میں مننا ٹیسٹ دی، ون ڈے دی، T20 دی جیہڑی ہے، اوہناں نوں ساڈی گل کرو۔ PSL بھاویں 10,000 رن کر دیو، 600 وکٹاں لے لو، مینوں، I don't care۔ مینوں اوہناں دی صحیح ہے، جے ساڈے کول سٹار لگدا نا، اودوں the performance چاہیدی اے۔ تے عامر صاحب، ایہہ وی کہیا جا رہیا شان مسعود بڑے مایوس نیں، کسے وی وقت اوہناں دا استعفیٰ آ سکدا اے، تے استعفے نال تہانوں لگدا اے کہ معاملہ ٹھیک ہو سکدے نیں؟ ہن کہیا جا رہیا کہ شاید بابر اعظم نوں دوبارہ کیپٹنسی دے دتی جاوے، سلمان آغا مضبوط امیدوار اے تے T20 وچ وی اوہناں the performance سب دے سامنے اے۔ ایہہ کہیا جاندا اوہناں دی جگہ ای نہیں بندی T20 format وچ۔ پتہ، میں سچی تہانوں آنسٹلی میں تہانوں پکی گل دساں نا، جی۔ کہ میں بابر اعظم دے حق چ ہاں۔ کیونکہ بابر اعظم تہاڈا اک اوہ پلیئر اے جنہے ساریاں توں زیادہ رنز بنائے نیں۔ دسو نا کنے 30، 35، 100 کیتے نیں، مینوں دسو جنے منڈے ہیگے نیں۔ یا اوہ کپتان بن جائے گا، کوئی مسئلہ نہیں۔ آغا نوں کہو جدوں لیڈر بننا نا، تے پہلے اپنی پرفارمنس تے زور دینا پئے گا۔ تیری پرفارمنس کی اے، میں دس پہلے، ون ڈے کی اے، T20 کی اے، ٹیسٹ کی اے؟ گل ایہہ نہیں ہوندی کہ تسیں 50 کرتا جی، ہن سانوں ایہہ ایسا کرو، ایہہ ایسا کرکٹ نہیں چلدی۔ بابر اعظم کپتان بندا اے تاں بڑا اچھا فیصلہ اے۔ جی، لیکن کجھ فینز ایہہ کہہ رہے نیں کہ اوہناں نے سیلفش اننگز کھیڈی اے، 47 رنز بنا کے آؤٹ ہو گئے نیں، سانوں اوہناں دی سنچری دی ضرورت سیگی۔ نا، اوہنے پہلے 32، 3300 تہاڈے سامنے کہہ رہے، پہلے 32، 3300 کسے ہور کوئی 11 منڈیاں نے بنائے نیں؟ گلاں کردے نیں لوکی، اوہناں جنہاں نوں نہیں نا پتہ کرکٹ دا، اوہ ایہو جیہیاں گلاں کردے نیں۔ بالکل۔ سب توں زیادہ رن وی تے سب توں 100 بنائے نیں، اسیں اوہدے پچھے پئے آں، اوہنوں اسیں گندیاں کردے آں۔ ذرا سوچو سمجھو، کرکٹ کھیڈی توں بعد۔ جی۔ میرا تبصرہ ہور ہٹ کے، میں سچائی تے گل کرنا کیونکہ میں ڈاؤن the ارتھ کرکٹ کھیڈی اے۔ میں سمجھدا کہ کس طرح کرکٹر بندا اے۔ بالکل۔ جیہڑا اک کرکٹ کھیڈا سی، اوہدا ای اسیں ستیاناس کرتا۔ مینوں دسو، کیہڑی پرفارمنس اے؟ چلو مینوں دسو، میں تہاڈی آواز سننا ہن، چلو۔ بالکل، شان مسعود the performance سب دے سامنے، صرف 71 رنز آئے نیں دوجے ٹیسٹ میچ، اوہ وی آخری روز آ کے، تے ساڈا مڈل آرڈر تے پرفارم کر ای نہیں رہیا۔ 15 ٹیسٹ میچاں چ 12 میچ ہار جاؤ، ہاں۔ ایہہ کیہڑی پرفارمنس اے؟ بالکل۔ گل ایہہ نہیں گی، ایہہ نا ذرا سانوں نا AC چوں نکل کے نا تاں ایہہ 44 دی لو چ بہہ کے فیصلے کرنے پینے نیں۔ فیصلے کرنے پینے، ینگسٹراں نوں لیانا پینا۔ تسیں سینئر نال وی تے ہاردے پئے او نا یار۔ بالکل۔ جونیئر آ کے سانوں ایہہ نہیں ہونا یار، ٹیم بلڈ ہو رہی اے۔ پوری دنیا دی کرکٹ نا بلڈ ہو رہی اے، ینگسٹر وچ ایڈ آ رہے نیں، فرسٹ کلاس کرکٹر وچ ایڈ آ رہے نیں۔ اسیں جیہڑے جناب اوہی توں ای آ جا، عباس نوں دیکھو نا کڈا وڈا المیہ اے۔ اسیں اینے ارباں روپے ڈومیسٹک تے لا کے عباس صاحب نوں واپس لیا رہے آں۔ اوہ تے پرفارم کر کے دے رہیا۔ اوہ تے سانوں چھتر مار رہیا کہ بھائی تہاڈے کول ہیگا کیہڑی، تسیں مینوں واپس آ کے لے لیندے 130 سپیڈ والے نوں۔ گل تے ایہہ وے۔ تے میاں صاحب، اسیں کیویں کڈھیے فیر ایویں دا کوئی بولر، عامر نذیر صاحب، 150 والا؟ اسیں تاں ہمیشہ کہندے آں کہ جی کھلاڑیاں the interest ختم ہو رہیا اے تے ایہناں نوں پابند بنایا جائے کہ ڈومیسٹک کرکٹ کھیڈن جا کے یا فرسٹ کلاس کھیڈن، فیر جا کے انٹرنیشنل ٹیم وچ آن۔ بس اسیں وی جنے منڈے تسیں ناں لتے نا، گریٹ وسیم، وقار، عاقب، عامر نذیر، سعود رحمان وغیرہ، ایہہ ساریاں نے ڈومیسٹک کھیڈی اے۔ ڈومیسٹک ساڈے پچھے 300-300، 400-400، 200-200، 300-300 فرسٹ کلاس میچز نیں، جنہاں وچ اسیں ساڈے 500-500، 600، 1000، 1000 اوور اے ساڈا ڈومیسٹک وچ۔ بالکل۔ تسیں ڈومیسٹک ای نئیں کھیڈنی، جدوں فور ڈے نئیں تسیں کھیڈنا، جدوں صرف تہاڈے بیک دے اتے صرف 100 اوور ہون گے، تسیں کتھوں وڈے فاسٹ بولر بن سکدے او؟ نئیں بن سکدے۔ ایہدے واسطے تہانوں کرائٹیریا بالکل مختلف کرنا پئے گا۔ جی میکسیمم تہانوں فرسٹ کلاس پورے میچ کھیڈنے پینے نیں تے جناب تہاڈا جیہڑا ٹریک ریکارڈ اے اوہ ایہہ ہونا چاہیدا۔ عامر صاحب، مینوں یاد اے اچھی طرح ایسے شو وچ تسیں مائیک ہیسن اتے تنقید کیتی سی، لیکن ہن تے ساڈے ٹیسٹ جیہڑے ہیڈ کوچ نیں سرفراز احمد نیں، انڈر 19 ٹیم نوں ایشیا کپ وی جتوا کے آئے نیں، لیکن پرفارمنس تہاڈے سامنے اے۔ دوجے پاسے اسد شفیق دی اسیں گل کریے، وومنز ٹیم دی سلیکشن we اوہ کردے پئے نیں، مینز ٹیم دی سلیکشن کمیٹی دے وی اوہ حصے نیں تے لکھاں روپیہ اوہ لے رہے نیں ہر مہینے تنخواہاں وچ تے پرفارمنس اوہی صفر اے۔ ایہہ وی مسئلہ اے ساڈی ٹیم دا۔ دیکھو جی، میں تنخواہاں دے اتے میں کدی وی نئیں جاواں گا۔ اللہ تعالیٰ نے اوہدا رزق لکھیا اے، اوہ لگا رہوے۔ مسئلہ ہے کہ دیکھو، مائیک ہیسن تے اسیں تنقید نئیں کردے۔ ایہہ گل اج اپنی نا چوپال ٹیم نوں دس دیو، تنقید دے الفاظ کڈھ دیو وچوں۔ جی۔ ایہناں دی کارکردگی تے بولنے آں، تہاڈی اسیں پروفیشنلزم دیکھنے، تہاڈی کی کارکردگی، تسیں کس طرح پلیئر نوں فارم وچ لیا رہے او، تسیں اوہ کس پلیئر کول کس طرح کم لے رہے او۔ اسیں اوہ دیکھنے آں۔ تسیں بھیڑا کم کری جاندے، جتھے سپنر چاہیدے نیں اوتھے سپنر نئیں پاندے، جتھے فاسٹ بولر چاہیدے تسیں اوتھے فاسٹ بولر نئیں پاندے۔ بیٹنگ دا ردو عمل، اتے والا، تھلے والا، تھلے والا، نیچے والا، ایس طرح کر کے ٹیماں نئیں بندیاں بھائی نا، ایس طرح ٹیماں جتدیاں نئیں اے۔ سمجھیو نا، ایہہ مذاق بنایا اے۔ ہن دیکھو، سرفراز آیا نا، جی جی۔ کرکٹر ہونا تے کوچ ہونا ڈفرنٹ چیزاں نیں، ٹھیک اے نا؟ تسیں اک بندے نال کھیڈے ہووو، رضوان نال کھیڈے ہووو، جدوں رضوان کھیڈدا سی اودوں سرفراز باہر بیٹھدا سی، جدوں سرفراز کھیڈدا سی رضوان باہر بیٹھدا سی۔ ایہہ تسیں کس طرح دی کیمسٹری نوں سمجھ سکدے او؟ نئیں سمجھ سکدے نا۔ تسیں گلاں ہیگیاں نیں کوئی بڑیاں سخت ہوندیاں نیں، مگر اوہنوں امپلیمنٹ کرانا پینا۔ اسد شفیق صاحب، تسیں اینے ٹیسٹ میچ کھیڈے او، تہاڈی کی کارکردگی، تسیں کتھے کوچنگ کیتی اے؟ تسیں پاکستان، دیکھو، کوچ ضرور بنو، کم از کم اک کرائٹیریا ہوندا اے، پہلے جونیئر لیول تے جاؤ، اوتھے مار کھاؤ، بچیاں تے اپنا پورا ایکسپیرینس شو کرو۔ ایہہ جیہڑیاں چیزاں ہوندیاں نیں، ایہہ سرفراز صاحب نے جو جھٹکا دینا سی، اوہ تہانوں دے دتا۔ مطلب ایہہ ہیگا کہ ایہناں توں امید کوئی نئیں کہ جس طرح ٹیم بنا رہے نا، تہانوں ہر لحاظ نال تہانوں نا ہر شعبے چ نا بڑی محنت کرنی پینی جے تسیں WTC دے فائنل وچ پہنچنا اے جناب۔ بالکل۔ میں اپنا عامر نذیر صاحب، میاں اصغر سلیمی، مینوں کوئی 25-26 سال ہو گئے نیں سپورٹس رپورٹنگ کردے ہوئے ای۔ تسیں میرے فیورٹ بولر ہیگے سی، اور تسیں دیکھ لو کہ برائن لارا جیہڑا فاسٹ بولر اے، برائن لارا جیسے اک گریٹ پلیئر نوں آؤٹ کر سکدا ہیگا، اوہ کڈا وڈا جیہڑا ہیگا نا اپنا بولر ہوئے گا۔ تسیں وی چونکہ پروگرام دے وچ موجود ہیگے جے، میں اک پاکستان کرکٹ بورڈ نوں اک تجویز دینا چاہ رہیا واں۔ اگر اوہ 150 تے اتے جیہڑا ہیگا نا سپیڈ دے، یعنی سپیڈ سٹار لبھنا چاہندے نیں، سپیڈ سٹار تے ہی اک جیہڑی ہیگی نا باقاعدہ طور تے اک کمپین ہونی چاہیدی اے، جیہنوں ٹیلنٹ ہنٹ کہندے ہیگے نیں۔ باقاعدہ اناؤنسمنٹ کیتی جانی چاہیدی اے کہ بھئی تہانوں بولنگ آندی اے یا نئیں آندی ہیگی۔ تہاڈی جیہڑی سپیڈ جیہڑی ہیگی اے نا 140 توں اتے ہونی چاہیدی اے۔ باقی تہانوں سکھا اسیں دیاں گے۔ ایہہ میں سمجھدا واں کہ عامر نذیر صاحب دیاں ہی خدمات لئیاں جا سکدیاں ہیگیاں نیں، کیونکہ ایہہ فاسٹ بولنگ دی ایہناں نوں باقاعدہ سمتھ نوں سمجھدے ہیگے نیں۔ اگر ایہہ پورے ملک دے وچوں ٹیلنٹ ہنٹ کردے ہیگے نیں اور 140 منیمم جیہڑی سپیڈ 140 کڈھن، ایہدے وچوں ساڈے کول 15-20 منڈے وی نکل آندے نیں۔ فیر اوہناں دی جیہڑی ٹیوننگ ہیگی اے نا، اسیں نیشنل کرکٹ اکیڈمی دے وچ اک خصوصی کیمپ لا کے اوہدے وچ عامر نذیر صاحب جیہڑا ہیگا نا اوہنوں باقاعدہ طور تے ہیڈ کرن، تے میرا خیال اے کہ اوہی گل ہیگی اے کہ جیہڑی دھرتی ہیگی اے نا، پاکستان دی دھرتی فاسٹ بولنگ دے حوالے نال بانجھ نئیں ہیگی۔ ہالی وی اوسے طرح فاسٹ بولر ہیگے نیں، لیکن اوہ جیہڑا ٹیلنٹ ہیگا نا، اوہنوں تلاش کرن دی ضرورت ہیگی اے، نمبر 1۔ نمبر 2، جس طرح عامر نذیر صاحب تسیں ذکر کیتا ہیگا کہ ڈومیسٹک کرکٹ جیہڑی ہیگی اے نا، جیہڑے کھلاڑی نیں، ایہناں دی ترجیح نئیں ہیگی کہ اسیں ٹیسٹ کرکٹ کھیلنی اے۔ میں دیکھیا کہ تہاڈے دور دے وچ جدوں کوئی پلیئر ویہلا ہوندا سی، اوہ اپنے بیگ چکدے سی، ایدھر آ جاندے سی، نیشنل کرکٹ اکیڈمی دے وچ آ کے ٹریننگ کرنا شروع کر دتی یا کلباں چ چلے جاندے سی، اوتھے جیہڑے کہ نا کرکٹ کھیلنا، یعنی ویہلا نئیں بیٹھنا، ہر وقت بزی رہنا اے۔ اج کل دے جیہڑے منڈے ہیگے نیں، اوہ کی کردے نیں؟ اوہناں دی ترجیح ہیگی اے 20-20۔ اوتھے تہانوں پتہ اے کہ گلیمر وی اے، پیسہ وی ہیگی اے، واہ واہ وی اے، بلے بلے وی ہیگی اے، چوکے چھکے لگدے نیں اور وکٹاں جدوں ڈگدیاں ہیگیاں نیں، بڑی ایہناں نوں پذیرائی ملدی اے۔ سوشل میڈیا نے جیہڑا ہے نا، ایہناں دی ویسے ای مت مار دتی ہیگی اے۔ اگوں جیہڑے پٹھے سدھے جیہڑے وی کمنٹس آندے نیں، ایہہ سمجھدے نیں کہ اسیں جیہڑے ہیگے نیں نا، گراؤنڈ دے ہیرو تے ہیگے آں، اسیں سوشل میڈیا دے وی ہیرو ہیگے آں۔ تے میں سمجھنا سوشل میڈیا دے ہیرو بنن دے چکر دے وچ اپنے کھیل دا بیڑا غرق کر رہے ہیگے۔ بالکل جی، عامر نذیر صاحب پاکستان دا فخر نیں تے یقینی طور تے اوہناں نوں کیمپ جوائن کرنا چاہیدا، اوہناں دی خدمات درکار نیں۔ تے عامر صاحب، ذرا اک شارٹ کمنٹ کر دینا کہ بنگلہ دیشی جیہڑے کھلاڑی نیں، اوہناں دے ایٹیٹیوڈ دا بڑا پرابلم نظر آیا اے۔ خاص طور تے رضوان اتے بڑے جملے کسے گئے نیں کہ جی ایہہ ایکٹنگ کردا پیا، فیر توں توں میں میں ہو گئی لٹن داس دے نال۔ مطلب اینے وڈے کھلاڑی سی رضوان، اسیں ایہہ نہیں کہہ رہے کہ بنگلہ دیش دی ٹیم بہت چھوٹی اے، لیکن اس طرح دا ایٹیٹیوڈ دکھانا اک، اوہ وی مہمان ٹیم دے اگے، تسیں مذمت کردے او ایہدی؟ میں کوئی مذمت نہیں کردا۔ جی۔ تسیں آسٹریلیا کدی گئے او؟ کدی آسٹریلیا دی کوریج کیتی اے؟ اوہ تہانوں ایتھے دی ماں بھین دیاں گالاں کڈھے تے تہاڈی سوچ دنگ رہ جائے۔ یار، ایہہ اک ٹیکٹکس اے۔ تسیں جے اوہ تہانوں کوئی کر رہیا، تسیں بلے دا جواب دیو نا۔ جی۔ جے تیرے تے تنقید کر رہیا، توں 200 کر۔ ایسا نہیں ہوندا گا بھائی جان۔ تسیں مذاق اڑایا، تسیں چھوٹیاں چھوٹیاں گلاں تے جی اوہ تنقید کر رہیا، ایسا کر رہیا، ایسا نہیں اے۔ معذرت دے نال میں معافی چاہنا، میرے کول غلط الفاظ نکل نہیں، نہیں، کوئی گل نہیں سر، بالکل۔ ٹھیک اے نا؟ تسیں ایہہ ہیگا کہ ایہہ تسیں ایہناں نوں سمجھنا پینا اے تے ایہہ تنقیداں تے نہیں جانا۔ تہاڈا بلا تے تہاڈا بال بولے گا تے سارے کیپر دا وی منہ بند کر جائے گا، اوہناں دے میڈیا دا وی منہ بند ہو جائے گا۔ جی۔ تسیں آہ منہ اوہناں دے بند نہیں کراندے پئے، تسیں منہ کھولے، تہاڈی پرفارمنس زیرو اے۔ تے تسیں ہن ایہناں گلاں تے اج جی رضوان دے اتے لٹن داس نے جناب الفاظ ایس طرح کہ ایس طرح کہ، ایس طرح نہیں ہوندا بھائی۔ جی بالکل جی، جے بلا چلے گا فیر بنگالی وی چپ رہن گے۔ لیکن چلو جی، مایوس کن پرفارمنس اے۔ ساڈے منڈے، اسیں ایہناں نوں بیک تے کرنا ای کرنا اے۔ ہن ODI series the challenge اے آسٹریلیا دے خلاف، 30 مئی توں پہلا میچ راولپنڈی وچ کھیڈیا جائے گا۔ تے عامر صاحب، ودھ ودھ شکریہ تہاڈے وقت دا۔